رب لم یزل نے فرمایا اللہ دا قرآن اعلان کر رہی ہے الا بذکر اللہ تطمئن القلوب اللہ کہنا میرا ذکر ہی ہے جڑا تواڈے دلاں نوں اطمینان دے سکدا ہے تواڈے دلاں نوں سکون دے سکدا ہے کائنات علیو رمضان شریف دا روزہ دلاں نوں سکون دیندا ہے کائنات علیو قرآن دی تلاوت دلاں نوں اطمینان دیندی ہے ذکر و اذکار وظائف اطمینان دیندے نے او پوری کائنات دے اندر کوئی ایسی چیز نہیں جڑی دلاں نوں سکون بخش دی ہوے دلاں نوں اطمینان بخش دی ہوے کائنات علیو اے او دا ذکر ہی ہے جڑا دلاں نوں اطمینان بخشدا ہے تے پورا رمضان دا مہینہ عبادت ریاضت چ گزار کے اج عید الفطر دے موقع تے بیٹھن والیو سنو ذرا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضور نے فرمایا رمضان شریف دے روزے رکھن تو بعد عبادات کرن تو بعد حضرات قرآن دی تلاوت کرن تو بعد بندہ جو ہو جاندا ہے اللہ دے گناہ معاف فرماندا ہے او دا وجود ہلکا ہو جاندا ہے عبادات ریاضات تلاوت دی وجہ تو ہن وجود ہلکے ہوئے نے گناہ دی معافی دی وجہ تو اپنے وجوداں نو پھر ایسے گناہ وچ مبتلا نہ کریا جائے جد نال بربادی دی علامت بن جائے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ صحابہ موجود تھے میرے کریم نبی نے فرمایا اے صحابہ اگر بندے پھر بھی گناہ کرن انہاں دے دل تے ایک دل جنہ نشان لگ جاندا ہے تے جے توبہ کر لین اللہ تعالیٰ اس نشان نو صاف فرما چھڑدا ہے صحابہ نے عرض کیتی سونیا جے بندہ نہ توبہ کر سکے معافی نہ مانگ سکے حضور فرماندے نے دل جنہ نشان جیڑا ہے جویں لوہے نو زنگ کھا جاندا ہے ایویں پورے دل نو او دل جنہ نشان کھا جاندا ہے پورے دل نو زنگ لا چھڑدا ہے گناہاں دا زنگ لا چھڑ دے صحابہ نے پوچھیا سونیا اگر پورا دل زنگ نہ بھر جائے گناہاں دی وجہ دے نال پھر انہوں صاف کرن دا طریقہ کی ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا صحابہ سن لو اللہ بذکر اللہ تطمئن القلوب او اللہ دا ذکر ہے او اللہ دا ذکر ہے جیڑا دلانو اطمینان بھی عطا کر دے تے زنگ بھی ختم کر چھڑ دا ہے